بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہ سائیں دی قادر حکمت ہے، او دے ازل تو اوپرے ڈھانگن، کوئی خوشن ناکس جھگیاں وچ، کوئی شیش محل وچ تنگن، تے او دی لوگوں کل تقسیم مطابق تے دکھ سکھ انسان دے سانگن، کدی وقت دے شاہ کدی اٹیاں بھا، حیدر تقدیر دے اپنے رنگن۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام امام الانبیاء نور الہدا امام القبلتین جد الحسن والحسین جناب محمد صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم دی ذات اقدس و اثر اعلیٰ اولا بالا واسطے، دوستو بزرگو عزیز ساتھیوں نوجوان بھائیوں اسلامی روحانی بہنوں مائیوں، مرکز جامع شمس الہدا دے اندر اج دا اے ربیع الاول دا سالانہ پروگرام انتہائی کامیاب تے کامران ہے۔ میں استاذ الاساتذہ مفکر اسلام حضرت علامہ مولانا عبدالغفور طاہر صاحب حفظ اللہ اور فاضل نوجوان مقرر ذیشان حضرت مولانا محمد زکریا چیمہ صاحب حافظ اللہ اور جامعہ دے سارے اساتذہ مشائخ منتظمین طلبہ پوری جماعت نو مرکز جمعیت اہل حدیث یوتھ فورس نو سٹی اور مفازات تو جڑے مبارکباد دینا، کیونکہ علماء کرام سارے دے سارے ماشاءاللہ تشریف لے آئے نے۔ سٹیج تے دیکھ رہے ہو شمشیر بے نیام حضرت علامہ مولانا عبداللہ نثار صاحب، دعا فرمو اللہ بزرگاں دی زندگی صحت نال دراز فرمائے۔ اے چند دن پہلے کوئی صحت ناساز سی، میں دعا کران پارو کہہ رہے ہیں، باقی کوئی اللہ دے فضل نے نہ پالا ہی کوئی نہیں ماشاءاللہ، ساڑھے اے بزرگ نہیں بلکہ ساڑھے شیر نے انشاءاللہ، اجے شیر نے کہو انشاءاللہ، اور سجی باں کھڑی کر کے کہو انشاءاللہ۔ ہاں اے کی وچو کئیاں ہاتھ نہیں چکو کی گالے خیر ہے، تسی گھروں لڑ کے آئے بیٹھے ہو ہیں، یہ کھانا نہیں کھادا کی گالے ہاتھ چک کے کہو انشاءاللہ۔ اللہ انہاں نو صحت عطا فرمائے۔ قاری خلیل الرحمان جوید صاحب وہ بھی تشریف فرمان ہے، پسروری صاحب اے ہونے میرے نال گفتگو ہو رہی سی، فرمان لگے کہ تو پہلی واری لین لگا ہے، میں کیا ہاں میں نویں کران تے میں تے جامعی اپنے میزبان دی حیثیت بہرحال صبح جمعے بھی ہیں، تو بھی آسان ہے، پسروری صاحب دا آخری بیان ہوئے گا، کوشش یہ ہے کہ 12 بجے تک پرباش دعا ہو جائے۔ ہن توجہ کرو جی، لے ہن تو شروع کر کے تے میں 25 تو 30 منٹ گفتگو کراں گا انشاءاللہ، توجہ میرے علیہ فرماؤ۔ امام الانبیاء سونے محمد صلی اللہ علیہ وسلم دی سیرت پاک دے حوالے نال پروگرام ہے، ساؤنڈ بڑا چس دے رہے ماشاءاللہ، اللہ برکتاں دے ماشاءاللہ، تونوں بھی سمجھ آ رہی کوئی نہ ماشاءاللہ؟ ہاں توجہ کرے جے، گوڈے چھوڑے چھڑ کے توجہ، مہربانی، بسم اللہ، سلامت رو جیو، اللہ بات شاد رکھے ماشاءاللہ۔ کئی پسرور تو سیالکوٹ سٹی تو اے محمدی والے بھائی اور یاسر بھائی ساڑھے دل دا جانی ماشاءاللہ تشریف لے آئے نے، دو میں کیمرے لگے نے ماشاءاللہ، پروگرام لائیو بھی چل رہا، باج تو مل بھی جان گیا تقریراں اج دے پروگرام تے لما دیاں، توجہ رہے۔ امام الانبیاء سونے محمد
صلی اللہ علیہ وسلم دی سیرت پاک نو اس مہینے نال خاص نسبت ہے۔ ربیع الاول دا چاند چڑھدے بندے آندے نے نبی دی شان تے سیرت، بلکہ آقا دے میلاد دا مہینہ آگے، آقا دے بولو میلاد دا مہینہ آگے، ایک کنسپٹ ہے۔ تے میں مغالطہ دور کرنا چاہنا ساڑھے بارے اگر کسی دے ذہن کوئی ایسی گل ہوئے نا تے لو آج دا پروگرام اگر کوئی خاص کر میری گفتگو سن دے تے او سوچے کسی نتیجے تے پہنچے، اگر دلائل پسند آن تے قبول کرے، نہیں تے پھر بھی بسم اللہ آپا اٹے قطرے لان تان تے کرن تے قائل ہی نہ، پھر وہ سانو قائل کرے، دلائل سانو دسے، سمجھ بات آئی تے آپا من لاگے۔ گزارش یہ ہے کہ اہل حدیث ہی آقا دے میلاد دا قائل ہے، سبحان اللہ۔ اہل حدیث تے قرآن پاک میرے سامنے پہ مسجد بیٹھے ہیں، علماء موجود نے، قرآن حدیث چو باہر آپاں جانے ہی نہیں، تیجے گھر دے آپاں واقف ہی کوئی نہیں، سانو یا رب دا پتہ یا رسول دا۔ اہل حدیث ہی میلاد دا قائل ہے، او دی وجہ میلاد دا معنی ہوندے جمنا، ولادت باسعادت پیدائش۔ جیڑا نبی پاک نو بشر مندے اوہی تے آقا دا میلاد مندے، تے جیڑا بشری تسلیم نہیں کردا او میلاد من سکدا نہیں ہے۔ اہل حدیث ہی میلاد دا قائل ہے۔ دوجی گل ہے اج نعرے لگ رہے نے ربیع الاول دا چند چڑھے نا، گلیاں بازاراں جھنڈیاں تے لائٹنگ تسی ویکھو گے، سرکار کی آمد مرحبا، مکی مدنی کی آمد مرحبا، سونے کی آمد مرحبا، منٹھار کی آمد مرحبا۔ سارا سال اے مسئلہ بڑے تمترے نال بیان کیتا جاندہ ہے کہ دم بدم پڑھو درور حضور بھی ہیں یہاں موجود۔ ساڑی محفل، ساڑی مسجد، ساڑی پروگرام دے اندر تشریف فرمان ہے، محفل سما اندر، قوالی اندر، محفل ذکر اللہ ہو دے اندر لائٹاں بند کر کے ایک سیٹ خالی رکھ کے دسے جاندے حضور تشریف لے آندے نے۔ او میرے بھائی آمد او دی ہوندی ہے جڑا پہلے موجود نہ ہوئے، تے جڑا پہلے موجود ہوئے او دی آمد ہو سکتی۔ ان نصار صاحب تشریف فرمانے، حیدر گناہگار تقریر پہ کرتے، عثمانی صاحب سٹیج تے دیگر علماء بیٹھے نے، بخاری صاحب ساڑھے استاد جی بیٹھے نے۔ اللہ جڑے تشریف فرمانے، کوئی بندہ انہاں دے بارے پوچھے وے کدوں آمد ہو رہی، بندے کہن گے پاگل نے، وہ تے تشریف فرمانے انہاں دی آمد کدوں ہونی ہے؟ ہاں آمد ہونی ہے خلیل الرحمان صاحب دی، آمد ہونی ہے پسروری صاحب دی، آمد او دی ہوندی ہے جڑا موجود نہ ہوئے، تے جڑا موجود ہوئے او دی آمد نہیں ہوندی۔ اگر سرکار حاضر و ناظر ہیں تے پھر آج نعرے آمد مصطفیٰ دے لگان دا مقصد بندا بالکل نہیں بندا۔ آؤ گلنا توجہ نال سن دے جاؤ، باقی اسی وہ لوگ ہاں جڑے نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سیرت پاک نو اس طریقے نال مندے ہاں، اسی آقا دی ولادت بھی مندے ہاں اور آقا دی وفات بھی مندے ہاں۔ اسی ڈنڈی کدی نہیں ماری، اسی اے نہیں کہ صرف ولادت میلاد دی تے وفات دے قائل ہی نہیں، نہ آپاں ولادت بھی مندے ہاں تے بولو آقا دی وفات بھی مندے ہاں۔ ہن سن دے جاؤ، لیکن گل یہ ہے کہ اسی آقا دا میلاد بولو مناندے ہے، توجہ تہاڈی میرے لے پاسے۔ او بھائی اے قرآن پاک دے 30 پارے پڑھ لو، بخاری مسلم ترمذی نسائی ابو داؤد ابن ماجہ ستہ غیر ستہ۔ اے ماشاءاللہ شیخ ابو زرارہ محترم الیاس صاحب تشریف فرمانے، انہاں کولو مسئلہ پوچھ لو بلکہ فتویٰ دے سکتے نے۔ پوری شریعت دے اندر سرے تو منان والا مسئلہ موجود کوئی نہیں، منان والا مسئلہ ہے۔ اے تسی عشاء پڑھیے کی آکھو گے عشاء منائیے، فجر پڑھو کی آکھو گے فجر منائیے، زور اثر مغرب پڑھو کی آکھو گے منائیے، جمعہ پڑھو کی آکھو گے منائیے، عید پڑھو کی آکھو گے منائیے، جنازہ پڑھو کی آکھو گے منائے، حج کرو کی آکھو گے منائے، عمرہ کرو کی آکھو گے منائے، زکاة دے وہ کی آکھو گے منائے۔ نہیں، زکاة دیتی ہے، جنازہ پڑھے، جمعہ پڑھے، نماز پڑھیے، روزہ رکھے، اور کلمہ نماز روزہ حج زکاة پورے ارکان اسلام دین تے شریعت قرآن تے حدیث دا مطالعہ کر لے، مطالعہ کر لے میرے بھائی، لڑ نہیں، فیصلہ کر۔ دین دے اندر منان والا مسئلہ موجود کوئی نہیں ہے، دین دے اندر آقا دی سیرت اپنان والا مسئلہ ہے۔ اللہ اللہ اللہ، اے جناب کوئی ہون اصل قصور کو نہیں، عوام اس ڈگر تے چل نکلیے۔ اے کل آکے یوم استاد ہے، کی یہ یوم استاد ہے، تے کئی اہل توحید سلفی اہل حدیث او سانوی جناب نا او جناب بھیجنا شروع کر دیندے موبائلاں تے، کوئی جواب نہیں دیندے۔ میں کہ جواب کی دیاں، تیرے واسطے ہدایت ہی کیتی جا سکتی ہے۔ یوم استاد، یوم ماں، یوم والدین،
یوم فلاں یوم فلاں، اور یوم معراج، یوم میلاد، اور یوم پیدائش، اور بلکہ یوم وفات صدیق اکبر، یوم شہادت عمر فاروق، یوم شہادت عثمان غنی، یوم شہادت علی المرتضیٰ، یوم شہادت حسین، اے جڑے یوم نے نا، اے جڑیاں پیدائشاں نے نا، اے جڑے تہوار تے دن نے نا، اے جڑیاں وفاتاں تے شہادتاں نے نا، قرآن و حدیث دا اللہ سکہ بد مسئلہ اے ہے کہ دین دی اندر دن تے تہوار منان دا وجود موجود نہیں ہے، بلکہ اپنان دا حکم ہے۔ آؤ ذرا میں بات نو اگے چلاواں۔ امام الانبیاء سونے محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے اپنا قرآن نازل فرمایا۔ تو جو کرنا موزے سامین ہے، رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین۔ فرمایا محبوبہ سی تو جہان دی رحمت بنا کے بھیجا ہے۔ ایک اور مقام اللہ دے قرآن دا، اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا یا ایوہ النبیو انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا۔ اللہ پھر کملی والے دی شان ساڑھے کول بھی سن گناہگار کولو، اسیاں نے بہو سونا آمنہ دے دل دا جانے تے آکھو سبحان اللہ، بہو سونا آمنہ دے دل دا جانے تے آکھو سبحان اللہ، سونا جائے جگ تے آیا ہر پاسے چانن لایا، ہر پاسے چانن لایا، کتے ظلم مکائے ہویا اجالا، آکھو سبحان اللہ، بہو سونا امنا مائدہ جانے تے آکھو سبحان اللہ۔ گل سنن والی ہے۔ اور اگر کوئی بندہ تانا دے مینا دے کہ تسی جناب جلسہ تے کروان دیو، پروگرام تے کروان دیو، کدی شمس الہدا دی اندر، کدی جناب کچہری چوک دے اندر، کدی جناب عزیزیہ مسجد دے سامنے، کدی کوٹلی خانواں دے اندر، کدی مدرہ والا دے اندر، کدی جناب ڈسکے دے اندر، کدی گجرہ والا ریگل چوک دے اندر، کدی جناب چوک نیائی دے اندر، کدی لاہور دے اندر، کدی پسرول دے اندر، کدی پل ایک تے کانفرنس کران دے ہو، تسی اننے نے پروگرام کروان دے ہو، لیکن تسی میلاد کیوں نہیں منان دے؟ میرے بھائی میں یاد کرنا چاہتا ہوں، اے میرے نبی دی پیدائش والا دن، میرے آقا دے اعلان نبوت تو بعد والی زندگی دی اندر اے 23 بار آیا، نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دے زمانے خلافت دے اندر میرے نبی دی پیدائش والا دن 2 مرتبہ آیا، نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا۔ حضرت عمر فاروق رضی اللہ عنہ دے دور خلافت دے اندر میرے آقا دی پیدائش والا دن 10 مرتبہ آیا، نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا۔ حضرت عثمان غنی رضی اللہ عنہ دے دور خلافت دے اندر آقا دی پیدائش والا دن 12 مرتبہ آیا، نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا۔ حضرت علی رضی اللہ عنہ دے دور خلافت دے اندر اے آقا دی پیدائش والا دن 5 مرتبہ آیا، 5 مرتبہ آیا، نہ میرے علی پاک نے منایا نہ منان دا حکم ارشاد فرمایا۔ امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت دے اندر آقا دی پیدائش والا دن 1 مرتبہ آیا، نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا۔ خال المسلمین سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ
انہاں دے دور حکومت دے اندر آقا دی پیدائش والا دن 19 مرتبہ آیا، نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا۔ امام ابو حنیفہ رحمہ اللہ دی زندگی دے اندر میرے آقا دی پیدائش والا دن 47 مرتبہ آیا، نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا۔ امام مالک رحمہ اللہ دے دور دے اندر میرے آقا دی پیدائش والا دن 68 مرتبہ آیا، نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا۔ امام شافعی رحمہ اللہ دے دور دے اندر میرے آقا دی پیدائش والا دن 55 مرتبہ آیا، نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا۔ امام احمد ابن حنبل رحمہ اللہ دے دور دے اندر میرے آقا دی پیدائش والا دن 38 مرتبہ آیا، نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا۔ اگے چل شیخ عبد القادر جیلانی رحمہ اللہ دے دور دے اندر میرے نبی دی پیدائش والا دن 65 مرتبہ آیا، نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا۔ حضرت سلطان بہو رحمہ اللہ دے دور دے اندر میرے آقا دی پیدائش والا دن 67 مرتبہ آیا، نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا۔ حضرت بابا فرید گنج شکر جنہاں نوں کہندے نے انہاں دے دور دے اندر میرے آقا دی پیدائش والا دن 70 مرتبہ آیا، نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا۔ حضرت خواجہ معین الدین اجمیری چشتی انہاں دے دور دے اندر میرے آقا دی پیدائش والا دن 53 مرتبہ آیا، نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا۔ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی انہاں دے دور دے اندر میرے نبی دی پیدائش والا دن 55 مرتبہ آیا، نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا۔ حضرت علی حجویری لاہور والے جنہاں نوں دنیا داتا کہندی ہے انہاں دی زندگی دی اندر میرے نبی دی پیدائش والا دن 52 مرتبہ آیا، نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا۔ اگے چل 6 محدث جگت دنیا جہان تے ہوئے نے، امام بخاری، مسلم، ترمذی، نسائی، ابو داؤد، ابن ماجہ، انہاں دی زندگی دی اندر میرے آقا دی پیدائش والا دن آیا، نہ منایا نہ منان دا حکم ارشاد فرمایا۔ لڑ تیری مرضی ہے، تانے دے تیری مرضی ہے، زبان تیری اپنی ہے، وہابی کہہ تیری مرضی ہے، نجدی کہہ تیری مرضی ہے، گستاخ کہہ تیری مرضی ہے، بے ادب کہہ تیری مرضی ہے، منکر کہہ لے زبان تیری اپنی ہے، لیکن اہل حدیث دی مجبوری ہے اسی او کم نہیں کرنا جڑا رب دے قرآن اندر نہیں ہے، میرے نبی دے فرمان اندر نہیں ہے۔ اچھی کہو انشاءاللہ، اوہ ہاتھ چوک کے کہو انشاءاللہ، اور بولو اسی قرآن و حدیث تو جڑی چیز ثابت نہیں ہے وہ کم کرنا اساں او کام نہیں کرنا، اسی او کام نہیں کرنا۔ ادھر سنا توجہ نال دلیل کی دیندے نے؟ آکھے جی ابو لہب نے میلاد منایا سی لونڈی اداد کر کے تے او گیا جنت دی اندر تے دودھ پہ ملدا ہے، اللہ گیا تے جہنم دے اندر ہے لیکن دودھ پہ ملدا ہے، ایک جہنم تے دوجا دودھ ہے جی۔ جتھے شرک آ جائے بولو مت ماری جاندی ہے، بولو مت ماری جاندی ہے، مت ماری جاندی ہے نا۔ ایک جہنم تے دوجا دودا تے نالے جڑی انگلی ہے نا ہاتھ دے وچ ہی شامل ہوندی ہے۔ قرآن کی بیان کردا ہے، کتھے لکھے اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا، فرمایا تبت یدا ابی لہب و تب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا سیصلی نارن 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 نارن۔ میں قرآن پڑھ رہا ہوں، ابو جہل تے گئی جہنم دے اندر ہے، آکھیو اپنے دوست نو ملیا کہ میں تے ویسے جہنم دے اندر ہاں لیکن رب مینوں اس انگلی چ دودھ دے رہا ہے۔ خواب اندر ملیا، میں آکھیا ابو جہل بھی غیر مسلم، جڑے دوست نو ملیا وہ بھی غیر مسلم، اور ملیا بھی خواب دے اندر۔ ایک خواباں لوکاں دا مسلک ہوئے گا، اے حقیقتاں لوکاں دا مسلک ہوئے گا، من گھڑت تے جھوٹیاں روایتاں اے لوکاں دا مسلک ہوئے گا، قول تے قیاس اے لوکاں دا مسئلہ ہوئے گا۔ اوے اہل حدیث دا مسلک نوٹ کر لو، ساڈا مسلک رب دا قرآن ہے، میرے محمد دی فرمان۔ اچھی پڑھو صلی اللہ، او بولو اسی خواباں خوباں نو مندے، او بولو بولو خواباں خوباں نو مندے، ہاں خواباں نو نہیں مندے۔ اے خواباں کئی دفعہ گل بھی مولوی جی پہ جاندیاں نے، حلوے تے کھیرنیاں تے پھرنیاں، انہاں نے نال قبر چ جانا نہیں جانا، ایک گل بھی خواباں پہ جاندیاں نے۔ آؤ ذرا گل سنو تو جو دنوں میں عرض کرنا چاہنا، نبی کائنات سونے محمد صلی اللہ علیہ وسلم دی شان دے بارے پھر میں عرض کرنا چاہنا۔ آؤ ذرا سنو محبت پیار دی گل کرنا چاہنا، آؤ ذرا سندا جا توجہ دے نال۔ میں آنا میرے آقا دیاں صفاتاں پیا کردا زمانہ اے،
کی گل ہے سبحان اللہ تھوڑی ڈھیلی ہے جے جلسہ شروع ہوئے سجا چوکے گج کے کہو سبحان اللہ میرے بھائی عثمانی صاحب نے ماحول بنا دیتا تے حیدر نے حصہ پا کے تو انہوں تڑپا دیتا تے مجمع جماع ٹھکا پھبا دیتے اللہ دی رحمت نال اللہ احترام ہے سارے علماء خطیباں دا میں سب تو نکمہ بیکاراں لیکن ایک شے خالق کے کائنات نے مینوں آ پتہ فرمائی ہے سن سرفراز حیدر کی آندا ہے میں آنا میرے آقا دیاں صفاتاں پیا کردا زمانہ سب سونے تو سونا حسنین دنانا گل سنن والی ڈس کے والے رب قسم اٹھائیاں نے اتے وچ قرآن دے آیاں نے چہرہ میرے آقا دا ہو جدا حسن خزانہ سب سونے تو سونا حسنین دنانا اور گل سنو صفدر عثمانی صاحب چلے گئے نے ماشاءاللہ ہیں تے تھے نا میری آواز سن دیون گے مولانا چیمہ صاحب اے پچھلے دنوں دے اندر نو استاد جی سفر کر رہے سا ایک گڈی تے لکھیا ابو زرارہ بھائی ایک گڈی تے لکھیا میں نوکر غازی دا میں نوکر اگے گئے ایک ہور دے شیشے مگر لکھیا میں نوکر عباس دا میں نوکر امیر معاویہ دا ایک ہور لکھی پھرے میں نوکر علی دا ایک ہور لکھی پھرے میں نوکر صحابہ دا ایک ہور لکھی پھرے میں نوکر اہل بیت دا میں گل سوچی میں آکھے چکر کیے اے معاملہ کیے قوم کیڑے پاسے لگیے کوئی اٹھ کے آندے میں نوکر معاویہ دا دو جاندے میں نوکر علی دا ایک آندے میں نوکر صحابہ دا دو جاندے میں نوکر اہل بیت دا اے گل کیے پھر حیدر نو اللہ نے توفیق بخشی تے میں عرض کر دیتا لو میں جناب پن پٹن لگا جے تے ڈبہ کھولن لگا جے ماشاءاللہ میں عرض کیتا میں کہ سارے اسی تے مندیاں صحابہ تے اہل بیت ساڈیاں اکھاں دے نور نے ساڈے سر دا تاج نے لیکن میرے مسلک دی دعوت کی ہے میں آنا میں نوکر پاک محمد دا صلی اللہ علیہ وسلم میں نوکر پاک محمد دا جندی شان جگہ تو نرالی میں نوکر پاک محمد دا جندی شان جگہ تو نرالی او بابا پاک بطول دے او بابا پاک بطول دے جدے موڈے کملی کالیے میں نوکر پاک محمد دا صلی اللہ اور یاد رکھو میں اپنے مسلک دا اعلان کرا اور اپنے منج دا پیغام دیوا ماشاءاللہ محترم مدر صاحبی تشریف لے آ چکے ہیں اللہ زندگی دراز فرمائے اور یاد رکھو میرے علماء بیٹھے نے مفکر اسلام تشریف فرمانے اسی صدیق دی عزت کر دیاں سونے نبی دی وجہ تو اسی فاروق دی عزت کر دیاں سونے نبی دی وجہ تو اسی عثمان غنی دی عزت کر دیاں سونے نبی دی وجہ تو علی پاک نال پیار کر دیاں سونے نبی دی وجہ تو امیر معاویہ دی عزت کر دیاں سونے نبی دی وجہ تو صحابہ دی عزت کر دیاں سونے نبی دی وجہ تو اہل بیت دی عزت کر دیاں سونے نبی دی وجہ تو اوے ساڈا تے مرنا جینا آمنہ دا لال ہے ساڈا تے جی مر کملی والا ہے لوگوں ہم تو جیتے ہیں کہ دنیا میں اسلام رہے اہل حدیث کا ایک ہی اصول ہے اطیع اللہ و اطیع الرسول ہے اسیاں نے سارا جگ بعد اندر رب دی توحید پہلے وے نبی دی حدیث پہلے وے اللہ جیویں ماشاءاللہ دو میں ہاتھ چوک کے جواب دے او اونچی آواز نال زندہ آباد کہو زندہ آباد ماشاءاللہ شیخ صاحب نے ماشاءاللہ انہاں دی زندگی اللہ دراز فرمائے میرا ویرے پرانا بیلی یار ہے چلو کم از کم یاراں نال بہاراں ہوندیاں نے کسے نوں احساس نہیں ہے انہوں پتہ لگے حیدر زور لائی جاندے تے کھپی جاندے تے پسینے نکلے ساتھ کڈھا چھڈیا اس نے ماشاءاللہ اللہ اونچی کہو پیار نال سبحان اللہ
تے میرے نبی دی ولادت بھی اسے مہینے دے اندر ہے تے میرے نبی دی وفات بھی اسے مہینے دے اندر ہے۔ توجہ کرنا 5-7 منٹ میرے باقی ہیں نا۔ اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا علم یجد کا یتیما، کہہ سبحان اللہ، بات چک کے کہہ ہاں ہون مٹھائی تو بچ گئے، ہاں ہون تیرے تے نہیں، ہون میرے تے پہ جائے تاں گلے تیرے تے بچ گیا، نال تے تیرا کھوائے گا، اچھی کہو سبحان اللہ۔ فرمایا علم یجد کا یتیما فآوا، اللہ نے فرمایا سنے میں تنہوں یتیم بنا کے بھیجے ہے۔ چاچا جی ہن سننا، میرے نبی پیدا ہوئے نے تے میرے نبی دے ابو دنیا تے موجود نہیں سانا، ابواں دے مقام تے میرے نبی دی امی وی دا کے مفارقہ دے گئی کھینا۔ اللہ جدو بندہ مر دے دنیا چھڑ دے آخری وقت آندے نہ کوئی بھی ہووے نا، فار ایگزامپل مثال دے طور تے بندے دی خواہش ہوندی ہے کہ میں اپنے وطن تے مراں، میں اپنے وطن دی مٹی او لواں، میں اتھے دفن ہواں قبر دے اندر۔ ایک علامہ شہید سی، ہائے ہائے مینوں معاف کر دینا چیمہ صاحب، کتے اللہ دے ولی مینوں یاد آ گئے تے گل ہن میں کرنی تے ضرور ہے۔ ایک علامہ شہید سی سید عبدالمجید ندیم، فوت ہو کے اللہ رحمت کرے، او فرما دے سن میں علامہ شہید کے ساتھ تھا، مجھے کہنے لگے آمین کہنا، میں دعا کرنے لگا ہوں۔ علامہ شہید نے 3 دعاواں منگیاں، یا اللہ موت قرآن پڑھ دے آئے، اسلام سنا دے آئے تے موت بھی شہادت دی سٹیجے رسول تے آئے تے اللہ تینوں کمی کوئی نہیں ہے، ایتھے صحابہ دے قدمہ دے اندر تھوڑی جی جگہ احسان لائی نو بھی عطا فرما دے۔ 3 مہینے لنگے نے، اللہ نے دعاواں قبول کر لیا۔ جتھے امام مالک اور جناب عثمان دفن نے اہل حدیثوں، اتھے علامہ احسان دفن ہے۔ پھر میں نو کہہ لین دے چیمہ صاحب ایک شعر میں تواڈی نظر کرنا چاہنا، میں ضرور پڑھنا ہے۔ میں کہتا ہوں قائد ملت علامہ احسان، غیر ملکات پاکستان دنیا من گئی ہے، اللہ دنیا من گئی ہے، اکھ وچی اکھ پاک کر دسی گل، سن لزیا ساڈا فیصلہ اٹل، نظام چلسی حدیث و قرآن، اے آکھے حبیب الرحمن دنیا من گئی ہے، جماعت حدیث دسی موتی انمول، اور ڈاکٹر ذاکر نائک نو سننے والو، ابو زرارہ بھائی نو سننے والو، قاری خلیل الرحمن جوید صاحب نو سننے والو، سارے سر متھے تھے، لیکن حیدر کی کہہ رہے جماعت اہل حدیث دسی موتی انمول، علامہ پوری دنیا دی لیندہ بولی بول، علامہ پوری دنیا دی لیندہ بولی بول، خطاب کردہ جدوں جوان، صدام آنکھے خطیب علی شان دنیا من گئی ہے۔ ہر بندے دی خواہش ہوندی ہے وطن تے، لیکن میرے نبی دی امی فوت ہو رہی ہے، اللہ دیاں مرضیاں، اللہ دیاں مرضیاں، نہ نانکے نیڑے نہ داد کے نیڑے، نہ سورے نیڑے نہ پیکے نیڑے، نہ مکہ نیڑے نہ مدینہ نیڑے، تے میرے نبی دی امی سوئی دوئے گی اللہ تیریاں مرضیاں، پہلے میرے بیٹے دا ابو فوت ہو گیا، ہن میریاں خواہشاں سن کے میں سارے چاہ پورے کران گے، لیکن میری زندگی بھی وفا کر دی نظر نہیں آ رہی۔ مولوی عبدالستار بولے فرماتے نے مکہ دور اتے دور مدینہ خیشاں خبر نہ کائی، وچ پردیس مقدر والے اتے بات برابر ہوئے۔ اور ڈسکے کی اندر چیمہ صاحب میں یہ اعلان ضرور کروں گا ابتدا میں، لوگوں لڑنے کی ضرورت نہیں ہے، لڑو نہیں، مہربانی کرو، ڈنڈی نہ مارو، سونے نال سونا تو لو، مہربانی فرماؤ، جیڑا یتیم ہوئے مشکل کشا ہو سکدا
جڑا یتیم ہوئے وہ حاجت روا نہیں ہو سکتا، جڑا یتیم ہوئے وہ مشکل کشا نہیں ہو سکتا۔ اے میرا مسلک تے میری دعوت ہے۔ اور آخری جملہ تے سٹیج میں چیمہ صاحب سے سپرد کرن لگا وا، اے میرے نبی دی وفات نو ایمان امام الانبیاء سونے محمد، آواز نہیں آئی، اونچی آواز نال ہاتھ چوک کے درود پاک پڑھو، سونے محمد۔ اجے ہاتھ لنڈے نے یار سدھے نے تسی کھڑے کیتے، پیارے محمد صلی اللہ علیہ وسلم ربیع الاول دی 12 تاریخ نو دنیا تو وفات فرما کے گئے کھین۔ اے کیڑا 12 ربیع الاول ہے جے دن حضرت عائشہ بیوہ ہو گئیاں نے، اے او 12 ربیع الاول ہے جے دن ابو بکر عمر عثمان علی یتیم ہو گئے نے، اے او 12 ربیع الاول ہے جے دن بلال مدینہ چھڑ رہا ہے، اے او 12 ربیع الاول ہے جے دن حضرت عمر حال ہو رہا ہے، اے او 12 ربیع الاول ہے جس دن میرے نبی دی 4 پائی حجرہ صدیقہ دے وچ پئی ہوئی ہے، اور حضرت حسن حسین میں صدقے جاواں اپنے نانے دی منجی دیاں پاویں کول بہ کے رو رو کے نڈھال ہو رہے کھین، آندنے نانا ابو دنیا تو چلے گئے، جتنے دی فاطمہ سیدہ فاطمہ طیبہ فاطمہ رو رو کے نڈھال ہو رہی ہیں، اور او بیٹی کیوں نہ روے جدی ماں پہلے ہی دنیا تو چلی گئی ہوئے، ماں جمع ویر وی ایک بابل داسرا ہوئے تے او بھی دنیا تو جا رہا ہوئے یا چلا گیا ہوئے، او بیٹی کیوں نہ روندے۔ جدا بابا 1.25 لاکھ پیغمبرہ دا امام امام الانبیاء ہے، روندیاں نہیں تے کی کردیاں نڈھالی ہو رہیاں کھین، حضرت ام سلمہ دیاں نے فاطمہ اللہ دا مرمنی دا ہے، عائشہ سے اتحاد رکھ دیاں نے پتر فاطمہ حوصلہ کر صبر کرنا، تے حضرت فاطمہ رو کے عرض کر دیاں نے جاؤ لوگو میرے چاچو بلال نو سد کے لے آؤ، میرے انس ویر نو سد کے لے آؤ، انج میرے نبی دے یار جدو سامنے آئے نے، حضرت بلال نو ویکھے تے چیخاں نکل گئیاں نے، رو کے آندیاں نے چاچو بلال میرا بابا کتھے چھڑے آیا میں، وے انس کداں مٹیاں پایو میرے بابل تے، نبی دی دی نے سوال کیتا، صحابہ جواب دیتا تے حیدر جانا چاہتا ہے، آندیاں نے وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھڑے آئے، ایڈے سونے مکھڑے کے میں تسی اندر خاک چھپائے، حضرت بلال رو پینے، حضرت نسیاں چیخاں نکل گئیاں خین، تے رو کے آندے نے رہ گیا کچھ نہ، اوے بس ساڈے ورت گئیاں تقدیراں، جتھے تیر مارے تقدیراں نے او نہیں زور زوار فقیراں، رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا انک میتون و انہم میتون، رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون، رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا کل شیء ہالک الا وجہہ، جدو نبی ٹر گئے نے مل کے آخری وار میرے نال بہت اسی بھی رہنا اسی بھی نہیں رہنا، پھر اینج کا لینڈ کر دیواں میں نا آ رب دے در تے چسارنو جھوکا گزر جا سی ویلا پیچھے کر سے کیا، اے بنگلے زمینہ تے گڈیاں نہ ہو سن جے پاک
کفن نو لگیاں نہ ہو سن اے بنگلے زمینہ تے گڈیاں نہ ہو سن جیباں کفن نو لگیاں نہ ہو سن جیباں کفن نو لگیاں نہ ہو سن تیرے بینک بیلنس نہ کر سن وفا پیچھے کم نہیں آنی تیری التجا رب دا قرآن پہ پڑھدا حق دا اعلان پہ کردا تے بیان ختم پہ کردا فرمایا وَمَا أرسلناك إلا رحمة للعالمين آخر دعوانا ان الحمد للہ رب